ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي نور قلوبنا بمحبة الحسين. بلند الصلوات صدورنا بمعرفت الحسین وقراج فننا بالبکائے اند استماع رضا الحسین. پڑھو دراز فرماوے. وقت دی قلت ہے کیونکہ میرے بعد بابا نجیب شاہ صاحب پڑھنا ہے تے ماحول ہی تھوڑا ایسا ہے کہ ایک مد نظر رکھ دیا ہوں میں جناب نو قصیدہ پہ سنوں کیونکہ وقت بچاونا ضروری ہے. وقت کی مناسبت نال ڈیوٹی تو حکم ہے قصیدے دا جناب شہن شاہ وفا دا بھائی دا بے حکم ہے. شہن شاہ وفا دے میں صاحب ہی آخر نے تو اس موضوع میں کتنے آنا پیا گھبرائے تو نہیں بیٹھے. سلوات بلند آواز نال پڑھو. چل نبی دیدی ہاتھ نال بنائے نے جڑے شہنشاہ وفا دے نوکر بیٹھے جڑے چل نبی دیدی ہاتھ نال بنائے نے
تھوڑا نیڑے تھے تو بہتر نہیں بھلا. پارٹی بڑی بیٹھے بابا جی پردے لا کے نہیں میں ویلے ویلے بابا مش پردے ویلے ویلے اعلان ہو یا لوگ بہادر خان داؤن دی مزدور چولی دا پتر آ گئے بادشاہ علی دا بچپن دیکھن دی خاطر لوگ آئے تیرے مرشد عباس دی زیارت کرائی گئی ساری زندگی ہوئے دے سامنا چاہنا علی بادشاہ دا بچپن دے کے لوگوں تے اثر کیا ہویا شیت پوری توجہ کرنی ہے کیا بھائی کچھ کافر دے اسلام پسند ہو گئے لوگ مسلمان ہوم لگ گئے توجہ بیان ہو گئے اسلام پسند ہو گئے سہ کفر دبند ہو گئے عباس دے ہاتھ جسدہ شبیر وکھائے نے محتاج نہ کرے ساری زندگی ہو چبیر لکھائے عباس دے جس دے چبیر لکھائے قبلہ تشریف رکھ دیں بابا جی تاریخ نہ لکھے وفا دا خالق وفا دا پروردگار تے لکھے نے حیا دا منبع لکھن والے سارے شیعہ تنہان جنہاں آپ لکھا ہے یہ بہت بڑا اعزاز ہے حیا دا منبع جو لکھے نے کیڑی ہستی ہے جیندا حیا تیرے مرشد عباس نے کیتا ہے تاریخ نے ایڈا وڈا اعزاز دیتا ہے تو شرمل ہوئے کیا بھائی انج سامنے لبے آدھے ہتھاں دے اتو جھنکے عباس نے آلیا دے قدمات لائے نے واہ واہ عباس نے آلیا دے قدمات لائے نے واہ واہ عباس نے آلیا دے قدمات لائے نے عباس نے آلیا دے قدمات لائے نے تواڈی زندگی ہوئے وقت بچاواں تے نوکری پوری لیواں ایک حکم دی تعمیل بزرگاں دے خوشبو تے قصیدہ شہنشاہ وفا دا گھبرائے تے نہیں بیٹھے سارے مل کے نام علی بلند کرو حیداری آ بس اتنا پڑھنا
دستور دنیا دا پھرا جمے جمنا سہاون بھیڑی ایویں نا بابا بھرا ٹرنا سکھے بھرا دا ہاتھ پکڑ کے ٹرنا سکھاون دا بھیڑی تاری زندگی ہوے اپنی چادر لہا کے پگ بدلنی سکھا زندگی دراز ہوئے گا جوانی نصیب ہوئے میں نوکر اپنی چادر لہا کے پھر آپ پگ بدلی سکھاون دبھیڑی ادرانا پھرا جوانی چڑھے بھڑا دے مان ودھوے تے آپ انداز لا انصاف نہ لسا جن عباس یا بھرا ہوئے او بھین کے دے مان کرے سی میں لکھ واری آکھا اپنی چادر لا کے بھرا کو پگ بدلی سکھاویں دا بھیڑی ٹرنا سکھاون بھیڑی بھرا جوانی چڑھے مان ودھوین تے جن عباس یا بھرا ہوئے آدرن عباس جوانی چڑھدا ہے زینب دے مان ودھدے گئے پنج سات سال دسے نے تیرے مرشد عباس دا وسدا ویڑا بادشاہ علی دی حویلی پیار کتنا ہا بچپن بطول دیاں دھیاں امل بنین دا چان ایک منظر جناب دے سامنے پیش کرنا چاہندا ڈوے بھیڑی میرا کو بد چا کے کھداوے انگلے پکڑ کے ہاں بد ٹرنا سکھاوے واہ بھائی واہ کیا بات ہے تیری بات کو کی سلام ہے بد چا کے جواب پیا دینا بادشاہ علی قریب آ کے اکھاں تے کنٹرول کر کے فرمایا میری دھی تیرا وڈا احسان ہے وے بابا کیڑا احسان ایو احسان جو تو بتول دی دھی ہو کے کنیز دے پوت پوٹر نہ ودی سکھے کلاہی نہ دیکھن والی حیام والی اکھاں چاہ کے بابا دلٹا آجے وے بابا تو کو کیا کہ میں باس گٹو نہ ودی سکے میری دھی تو رے سنڈال دا مقصد کیا ہے آجا بابا تیری زد قسم ہے عباس گٹو نہ نہیں ودی سکے دی عباس عباس وندا سارا گل کے خود ٹونا سکھ دی وندی ہے وے بابا میرا پردے دا زامر بھرا ہے یہ پیار ساری دیوار بھینا کول رہ ونجا تے واپس جو ایک دیوار آیا نا تے ماں پوچھے اے عباس کن گیا ہوئے اما بھینا کول اے عباس کیڑی بھینی اما زینب تے کلثوم اچھا زینب تے کلثوم تے کیا بھینی ہیں ہاں ماں لے دا پتر جو اچھا اے دسا مگر بہن شاہ دی نماز تا پڑھی ہو سی نا ہاں ماں کتاں کے دے رلے اما بھیرا ہوں دے رلے وے کیڑے بھرا ادے حسن تے حسین بھرا وفا سنے جناب کا حسن تے حسین بھرا اج خبردار ابا جی زینب تے کلثوم کو بھی سرے لائے حسن تے حسین کو بھرا سرے لائے وقت میں کمبا نہ سدیا کر کیوں ماں کیا میں علی دا پتر نہیں بے شک علی دا پتر ساگی شکل علی ہے مگر فرق ہے اما کیڑا فرق ہے
آدھی آ میرے سامنے آ آج بھی آدھی وت نہ آخسا اگر میرا پتر بننا چاہنا ہے جی میں آخوں میں کر اما حکم کرو غازی شہنشاہ دے نوکراؤ پتر کو سامنے بلا کے حیا دے وفا دے سبق لے کے بیٹھ جاتی ہے پانی دبالے نہیں تیریا بھیلے تو نوکر انہاں دا او تیریا واہ بھائی واہ بابا تو چمدی ہے اور پھر آپ مناونا شروع کیتے ہیں
ਸੋਚਿਆ ਦਿਨ ਵੇ ਰੱਜ ਨਹੀਂ ਹੋਵੇਦਾ ਸਾਰ ਤੇ